100 باری درود شریف اٹھ کے تو پڑھیا تو نبی دا حق ادا کیتا ہے. حج عمرے تو اپنے واسطے کیتے ہیں, حضور واسطے کی کیتے انہاں تے 70 زخم لگے ہوئے, سر پھٹے ہوئے, ہاتھ چھالے, پھر بھی حضرت طلحہ نو ہوش آیا تے نہیں پوچھا میرا کی بنے گا, دسو جی حضور دا کی حال. پھر 70 زخم لگے ہوئے, سر پھٹے ہوئے, ہاتھ چھالے, حضور ٹیلے تے چڑھن لگے تے اے نہیں کیا یارا کوئی اور صحابی بیٹھ جاؤ یار میرا تے سر پھٹیا, نا پھر بیٹھ گئے, عرض کیتی حضور ایتھے پاؤں مبارک رکھو, ایتھے پاؤں مبارک. اس حالت جو حضور دی خدمت کیتی نا تو میرے آقا نے فرمایا اس حالت طلحہ نے جڑے اپنے نبی دی خدمت کیتی جنت چھک کے اپنی طرف لے آیا. آؤ جی امام تقی الدین سبکی کی فرمایا صحابہ بھاویں کٹے تے بند کے کیسر و کسرا دے دروازے جا کھڑکائے, پیو مار دیتے, سمندر وچ گھوڑے سٹ دیتے, دریاواں وچ گھوڑے سٹ دیتے, لکھاں دے لشکر جا گھسے, 70 زخم لگے, مسلے کرا بیٹھے, کیمے اپنے جسم دے کروا بیٹھے. فرمایا صحابہ بھاویں حضور دی شان وچ خدمت وچ بڑا مبالغہ کیتا لیکن حق تے صحابہ بھی ادا نہ کر.